جاہد صاحب، ایہہ شخص جیہڑا تہاڈے سامنے کٹہرے دے وچ کھلوتا ہے، دراصل ایہہ شیدا پنیئر ہے۔ حضور والا، ایہہ دن دے وچ کم از کم چھ توں اٹھ گیٹ اپ بدلدا ہے۔ ہر گیٹ اپ دے وچ تسی کئی فلماں دیکھیاں ہونگیاں جیہڑے انسان روپ بہ روپ بدلدا ہے۔ میں تہانوں ایہو جیہاں کئی فلماں وکھا سکنا۔ جے تسی ایسی کوئی فلم نہیں ویکھی تاں میں وکھا سکنا، لیکن ٹکٹ تہانوں خرچنی پئے گی سر۔ جاہد صاحب، تہانوں ٹکٹ لین دی وی لوڑ کوئی نہیں۔ ایسیاں 36,000 فلماں میرے گھر دے وچ موجود نیں۔ اج توں جیویں ثابت کرے گا، توں تے کھوتے گھوڑے دی پہچان نہیں رکھدا۔ کیوں، مینوں کھوتے گھوڑے دی پچھان نہیں؟ کھوتے دیاں چار لتاں ہوندیاں نیں، گھوڑے دیاں دو لتاں تے دو باہواں ہوندیاں نیں۔ جج صاحب، دیکھو کی کہہ رہیا۔ ایہنوں پچھو، کدی گھوڑے نوں ایہنے گھڑی بنھی ویکھی ہے جی؟ جاہد صاحب، بے شک اوہ گھڑی نہیں بنھدا، لیکن اوہ کھلوتا اپنے پیراں تے ہوندا ہے۔ کدی کدی اپنی صوابدید دے اُتے اپنے ہتھاں دے اُتے انج ہو جاندا ہے تے لوکی سمجھدے نیں اوہدیاں چار لتاں نیں۔ اوہ جیہڑیاں انگلیاں ہوندیاں نیں، اوہ وی لتاں ہوندیاں نیں، باہواں نہیں ہوندیاں۔ جاہد صاحب، تسی میلیاں دے وچ ویکھیا ہونا ہے، جس ویلے گھوڑا اپنے پیراں دے اُتے نچدا ہے تے اپنے ہتھ انج، انج، انج کر لیندا ہے۔ جج صاحب، جج صاحب، جج صاحب، ایہنوں کہو اگوں توں کدی انج نہ کرے، انج لگدا کہ تناں منہ والا بندہ پھرن ڈیا۔ جے توں ایہہ گل نہ کردا تے میں ایہنوں کرنی سی۔ جاہد صاحب، میں صرف تن سوال اس بندے نال کراں گا، اس توں بعد میں ثابت کر دیاں گا کہ ایہہ شیدا پنیئر ہے۔ کی ناں ہے تیرا؟ ناں دا وی نہیں پتا تے پھڑیا پیو نوں ہی ہوئے۔ جاہد صاحب۔ کیڈی سوہنی گل کیتی میرے کلائنٹ نے۔ او کیس لاڑو، کدھرے اکھ چ انگل نہ مار دیویں۔ اوئے گل سن اوئے۔ کر سوال کر۔ اوئے رچھاں دیاں نہیں، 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 تینوں کیا کراں؟ یار، ادھ پا پکوڑے تے دو نان تھوڑے تے نہیں ہوندے یار۔ نان سادے کہ روگنی؟ سادے۔ روگنی نہیں؟ نہیں۔ توں نہیں نکل سکدا، ایتھے ہی پھسیا رہے گا توں۔ جاہد صاحب، تسی دیکھ رہے ہو کس قدر ایہہ مجرم ذہن دا آدمی، یعنی سرکاری آدمی نوں رشوت دین دی کوشش کر رہا ہے۔ سرکار، اوہ کہہ رہیا سی جی رستے چ کہ مینوں بھکھ لگی ہے، میں کہیا چل، چل کے روٹی کھاواں گے ہنے۔ ایہہ تے میلارڈ دی معصومیت دی نشانی ہے کہ بیچارہ اک نان دو پکوڑے آفر کر رہیا۔ معصوم۔ چی، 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 چی۔ جاہد صاحب، کیا میں اس معصوم بندے دا ناں پچھ سکنا؟ میرا ناں جناب ایس ٹی ملنگ ہے جی۔ تے پیو دا ناں ڈبہ پیر ای؟ جاہد صاحب، میں کچھ گواہ پیش کرنا چاہنا سر۔ سب توں پہلے میں زمرد بیگم تے چھمیاں بائی نوں پیش کرنا چاہنا سر۔ کینوں، کینوں؟ زمرد بائی تے چھمیاں بائی نوں سر۔ My lord, objection your honour, یعنی عدالت دے وچ اپنی فیملی پیش کرن لگا۔ میں اپنی فیملی یار نہیں۔ یار، چھ سموسے یار، چھ سموسے۔ چھولے لے کے دیں گا نال؟ نہیں۔ ایتھے رہے گا، توں نہیں نکل سکدا۔ خالی میں سموسے کتھے کھاندا پھراں تے۔ جاہد صاحب، مینوں گواہ پیش کرن دی اجازت دتی جاوے۔ اجازت ہے۔ زمرد بائی تے چھمیاں بائی حاضر ہون۔ زمرد بائی، چھمیاں بائی حاضر ہون۔ لو، سارا زمانہ لٹ کے منہ سر لویڑ لیا۔ ایہہ دیکھو مائی لارڈ، اوہناں نوں بائیاں کہہ رہیا جی، اوہ وچاریاں کسے چلیسویں توں عورتاں پھڑ کے لے آیا جی۔ تسی کہو، جو کہواں گیاں سچ کہواں گیاں، سچ دے سوا کچھ نہیں کہواں گیاں۔ جو وی کہواں گی میں سچ۔ مائی لارڈ، تسی محسوس کیتا ہونا کہ تماشبین زندہ آدمی۔ سر جی۔ جاہد صاحب، میں ایہدے الفاظ ٹھیک کیتے نیں، ایہنوں اپنا گل وی نہیں کرنی۔ سر جی، ایہہ ذرا تھوڑا ادھر بھینا، کل ٹھوکنے دو۔ ایہہ لاندا ای، ایہہ لاندا ای۔ جج صاحب کولوں تھوڑا منگن ڈیا، اپنا ایس ایچ او لتاں توں پھڑ کے ٹھوک لے۔ ایہہ تھوڑا نہیں، ایہہ کل ہے۔ جج صاحب، ایہہ دسو کہ جس ویلے گل سنو جی۔ پہلے ایہہ تے پچھو بھئی کون ہے؟ نہیں جی، گل سنو، جے میں سچ بول دتا نا تے بڑے بڑے راز فاش ہو جان گے، بتا۔ ایتھے سچ بول، بھاویں ساری زندگی جھوٹ ماریں۔